جی، السلام علیکم جی ساریاں بھراواں نوں، ساریاں ویراں نوں۔ ویر جی، ایہہ ماشاءاللہ بکرے نیں، دیسی بکرے۔ ایہہ ویر ہوراں دے بکرے نیں۔ ایہہ تہانوں ریٹ دسن گے تے نالے دسن گے ایہناں دے دند، منہ، یعنی کہ کیویں نیں، ایہناں نے سارا کجھ دسنا اے تے اسیں ایہناں کول پچھنے آں۔ بھائی، پھڑو اپنا بکرا۔ ہن مینوں دسو، ایہہ بکرا کنے دند اے؟ ایہہ جی چار۔ اچی بولو۔ چار دانت جی، چار دانت۔ چار دند جی بکرا اے تے پیور دیسی بکرا اے جی۔ بالکل جی، بالکل۔ دیسی بکرا اے تے بکرے دی خوبصورتی تہانوں نظر آ ای رہی اے۔ ماشاءاللہ سوہنا جانور اے، اللہ پاک نے کتے بہہ کے گھڑیا ہویا اے۔ تے ایہہ بھائی ہوراں دا بکرا اے تے ایہناں نے سیل کرنے نیں۔ ایہہ ماشاءاللہ تہانوں سارے واڑے دے وچ، ذرا میرا کیمرہ مین وکھاوے، سارے واڑے دے وچ ایہناں دے بکرے پھردے پئے نیں ماشاءاللہ۔ تہاڈے کول کنے جانور نیں بھائی جان؟ ساڈے کول جانور ہے جی تقریباً 150 جانور۔ اپنا نام کی اے؟ محبوب۔ محبوب حسین ایہناں دا نام اے جی۔ تے ایہہ ماشاءاللہ ایہناں کول 150 جانور اے ایس واڑے دے وچ موجود اے ایس ٹائم۔ ایہہ دو تن واڑے ایہناں دے، تہاڈے نیں بھائی؟ ہاں جی، ہاں جی، بالکل۔ تے ایہناں نے ایہہ جانور سارے سیل کرنے نیں، قربانی دے جانور نیں۔ ماشاءاللہ سوہنے بکرے ایہناں نے لیاندے ہوئے نیں۔ ایہہ تہاڈے سامنے ویڈیو دے وچ تہانوں نظر آ رہے نیں۔ تے ہن تہانوں ایہناں دے ریٹ پتہ کر کے دسنے آں دو چوں بکریاں دے۔ بقایا تسیں آپ ایہناں نال گل بات۔ ایہہ پھڑو جی بھائی بکرا اپنا، ایہدے کنے پیسے منگدے جے؟ ایہدا منگنے آں جی 1.5 لکھ۔ ایہدا 1.5 لکھ روپے منگدے؟ ہاں جی، ہاں۔ ایہدا 1.5 لکھ روپیہ جی ایہناں the price ہے جی ایہہ بکرے دی۔ 1.5 لکھ روپیہ جی ایہناں نے پرائس منگی اے بکرے دی۔ تے کمی پیشی تسیں کرو گے جی بھاجی؟ ہاں جی، کمی پیشی ہو جائے گی جی، 2-4 ہزار دی کوئی اوہ ٹینشن نہیں۔ 2-4 ہزار، 10 ہزار دی وی کمی پیشی کرن گے جے تسیں لینا چاہو تے۔ ہاں جی۔ تے ایہناں دا نمبر اسیں ویڈیو دے اُتے چلا دینے آں، جیہڑے ویر نوں چاہیدا ہووے بکرا، جیویں دا وی چاہیدا ہووے، ایہناں بھراواں کول تسیں آ کے خرید سکدے جے۔ بھائی، تسیں اپنا نمبر دسو ذرا۔ جی، نمبر 0301۔ 0301۔ 3464۔ 3464۔ 234۔ 234۔ نام وی دس دیو۔ محبوب عالم۔ محبوب عالم ویر ہوراں دا نام اے۔ کیہڑے علاقے دے جے بھائی جان؟ اسیں رحیم یار خان۔ رحیم یار خان توں بھائی ہوری آئے نیں تے ایہہ ماشاءاللہ ایہناں دے بکرے نیں، ایہہ سارے بکرے ودھو ودھ نیں۔ چھوٹے لینا چاہو چھوٹے مل جان گے، وڈے لینا چاہو وڈے مل جان گے۔ 50-55 ہزار تک بکرا ہے، 1.5 لکھ تک بکرا ہے، 1 لکھ 70 تک ہے بکرا۔ 50-55 ہزار توں شروع ہوندے نیں، 1.5 لکھ، 1 لکھ 70 ہزار، 2 لکھ تک ایہناں کول بکرے موجود نیں۔ بالکل جی، بالکل۔ جیہڑے بھرا نوں چاہیدا ہووے، ایہناں نال رابطہ کر لوے۔ واہگے والی منڈی جیہڑی ہے، جلو موڑ روڈ تے مناویں ہسپتال دی بالکل بیک سائیڈ تے منڈی لگی ہوئی ہے۔ تے ہر بھرا نے ایتھے ہی جانور لائے نیں۔ ایہہ لاہور دی منڈی ہے، جیہڑے بھرا نے وی ایہناں نال رابطہ کرنا، نمبر اک واری فیر بول دیو۔ نمبر 0301 3464 234۔ ایہناں نال رابطہ کرنا ہے، بھائی ہوراں the number ہے۔ تے ایہناں نال رابطہ کر کے تے ایہناں کول تسیں بکرے لے سکدے جے۔ 1,20,000۔ 1,20,000۔ خان صاحب نے جی 1 لکھ تے 20 ہزار روپیہ منگیا ایہہ دمبے دا۔ جی۔ خان صاحب، ایک اور دمبا دکھاؤ۔ اور یہ والا دکھاؤ۔ دونوں اکٹھے کرو۔ دو قربانی کرے گا۔ ہاں، تین کرے گا۔ 85۔ دو ہو گئے، ٹھیک ہے۔ بس اس کو نہ بات کرو نا۔ دونوں کی بات کرتا ہے۔ اس دونوں کا کتنے پیسے؟ اس کو کہو گے 2 لاکھ 40۔ 2 لاکھ 40 ہزار روپیہ۔ مناسب کتنا کرے گا؟ بھائی، انہوں نے بہت بڑے خرچے کیے۔ خرچہ بہت ہے۔ 80 ہزار روپے کا ادھر ہم نے خود خرید کیے، اس سے 2 مہینے پہلا۔ اچھا۔ اور یہ سوڑی، مکئی، کنک، سارا ان کا آندا ہے۔ خرچہ بڑا زیادہ۔ بہت بڑے خرچہ ہے۔ اور جدوں گڈی وچ لیا، 2-2 ہزار روپے تک دیے، پر وہی خرچہ ہے۔ 2000 روپیہ۔ ہاں، اتنا کرایہ ہے۔ بالکل، مزدوری اتنا نہیں ہے۔ اچھا۔ ہاں، تو بس۔ اس منڈی میں آئے ہو؟ ہاں۔ کسی نے پیسہ تو نہیں لیا؟ نہیں، نہیں، نہیں۔ فری میں لگایا ہے؟ یہ سرکاری جگہ ہے، پانی ہم نے اپنا بور مارے۔ اچھا۔ بقایا کسی نے بھی پیسے نہیں دیے۔ کسی نے پیسے تو نہیں دیے؟ نہیں، نہیں۔ اچھا، تو یہ دمبے کے کتنے پیسے لگاؤ گے؟ یار، 4-5 ہزار چھوڑ دے سا۔ نہیں، پکی بات کرو۔ پکی 1 لاکھ 10 کر دے۔ 1 لاکھ 10 پہ دے دیں گے۔ تم بھی بتاؤ۔ نہیں، میں نے بتانا نہیں نا، میں آپ ویڈیو بنا رہا ہوں۔ بھائی، لیٹ نہیں ہے۔ اچھا۔ یہ دمبے دیہاڑی اتنا نہیں بکتے، رات کو لوگ نکلتے، دیہاڑی گرمی ہوتا ہے۔ سارا دن ہوتا ہے گرمی۔ سارا دن گرمی ہوتا ہے۔ گاہک نہیں نکلتا۔ گاہک راتی آتے، راتی لیٹ نہیں ہے۔ مال ان کو نظر ہی نہیں آتے، موبائل کا لیٹ پر دیکھتے، وہ بس۔ وہ بات نہیں ہے جو دن کی ہے۔ دن کا بالکل۔ آپ کو لائٹ چاہیے؟ ہاں؟ آپ کو لائٹ چاہیے؟ لائٹ چاہیے، پانی کا بور ہور نکال لیں۔ حکومت نوں چاہیدا اے ایہناں نوں لائٹ لگا کے دیوے، ایتھے جنریٹر لگ جان تے ساری رات لائٹ بلے، ایہناں دا مال فیر وکدا اے۔ بالکل۔ ایہہ بڑے پریشان نیں وپاری، ایتھے لائٹ نہیں ہیگی تے بڑے دور توں آئے نیں، کابل توں آئے نیں۔ کابل نا، ہری پور یار۔ ہری پور توں آئے نیں، منسیرے توں آئے نیں، بڑے بڑے دوروں وپاری آئے نیں۔ ایہناں دا مال جیہڑا نا وچاریاں دا رات نوں وکدا تے رات نوں گاہک نکلدا۔ ایتھے لائٹ نہیں ہیگی، لائٹ دی سہولت نہیں ہے، اوہدی وجہ توں ایہہ وپاری بڑے پریشان کہ کوئی داغی دمبا چا دے۔ ہاں۔ اچھا، دمبے سے بھی ڈر جاتے ہیں۔ کیونکہ قربانی والا مال ہے، ہر بندہ جیہڑا کہندا کوئی داغی نہ ہووے، کوئی اوہنوں کوئی ٹک نہ لگا ہووے، کوئی یعنی کہ خرابی نہ ہووے، ٹھیک ہے۔ گاہک منگدا صاف ستھرا جانور۔ تے لائٹ ایتھے نہیں ہیگی، لائٹ the system اک ماسا نہیں ہیگا۔ ہاں، جگہ صحیح ہے، جگہ اوہناں نے کہیا بھائی ہوراں نے ساڈی جگہ صحیح ملی ہے، صاف ستھری ہے۔ کسی نے بھی ہم کو تنگ نہیں کیا۔ نہ کسے نے کوئی پیسہ لتا ہے تے نہ کوئی گل نہ بات۔ دوسرے نمبر تے ایتھے لائٹ دی سہولت اک ماسا نہیں ہیگی۔ ایس وجہ توں وپاری پریشان ہے، رات نوں گاہک نکلدا، ساری دیہاڑی بڑی گرمی پے رہی ہے۔ بالکل۔ ٹھیک ہے، ہن جس طرح تے اسی تے مجبوری ہے ساڈی، تے اسی تے ویڈیو بنانی تاں آئے آں۔ گاہک نے پچھلے ٹائم کاروبار بند کر کے آنا، ٹھیک ہے۔ اس توں بعد ساری منڈی خالی ہے، دیکھ لو کوئی گاہک رات، بس رات کو لوگ آتے ہیں۔ صرف رات نوں گاہک نکلنا ہے تے ایہناں کول لائٹ نہیں ہیگی۔ تے ایہہ ساڈے وپاریاں بھراواں دی ایہہ ہی گزارش ہے کہ سانوں لائٹ دتی جاوے، سانوں ایتھے جنریٹر لا کے دین، سانوں سہولت پوری دین۔ انشاءاللہ اسی اپنے ٹائم نال گھر جاواں گے۔ بالکل۔ السلام علیکم۔ 1,50,000 روپیہ خان صاحب نے مانگا اس دمبے کا، تو آپ کتنے کا دیں گے؟ 1,20,000 تک ہو۔ 1,20,000، خان صاحب نے 30,000 روپے چھوڑ دیا۔ کتنے بڑے دل کے مالک ہیں پٹھان لوگ، ہیں؟ 30,000 ہی چھوڑ دیا، پنجابی 20 بھی نہیں چھوڑتا، 10 بھی نہیں چھوڑتا، اس نے 30 چھوڑ دیا۔ اچھا بندہ ہے نا، گرمی کے ساتھ لگدا بودل گیا۔ 80,000 روپیہ خان صاحب نے منگیا چھترے دا۔ ایہہ چکی والے دمبے دا خان صاحب نے 80,000 روپے منگیا۔ تے ریٹ سودا ہون لگا، ویکھنے آں کنے دا ہوندا سودا۔ لاگے کر۔ ہاں جی، ہاں جی، ہو جائے گا۔ تے بھائی ہوراں نے لایا 60,000 روپیہ تے 20,000 دا فرق آیا تے ہن کڈھنا اے۔ تے رل مل کے کڈھو۔ بھائی نکال لیں یار، ہم تو خان صاحب بولو، کتنے آپ مناسب کریں گے؟ بس مناسب کا ہے، تم مناسب فیصلہ کرو۔ نہیں، نہیں، میں فیصلہ نہیں کروں گا، مال آپ کا بھائی۔ 1500 کا ہوگا، میں تو چلو پھر کروں گا نا، چلو تسی وی کر لو تے اوہ وی کر لو۔ تے ایڈا وڈا فرق آ سی تہاڈا مال، تسی کردے جے، اسی کاہتوں تہاڈے کم دے؟ اسی ایہہ ویکھو تہاڈی تھوڑی بہت۔ ہاں، ہن نکلیا کہ نہیں فرق؟ نہیں کردے، چلو۔ کنا گیا جی ہن؟ 58؟ پورے ہی کرو۔ لو جی، سودا نہیں ہویا اوہناں دا۔ تے فرق واہوا ذرا زیادہ سی، 22,000 روپے دا فرق تے نکلدا۔ بہت گرمی ہے، ویاپاری بہت پریشان ہے، گرمی کے ساتھ پریشان ہے۔ یہ دیکھیں، جانور بھی باندھے ہوئے ہیں اس نے، تو خان صاحب نے ٹبی سے ٹبی لگائی جا رہے ہیں۔ اب دونوں نہا رہے ہیں، چیک کریں، کیا بات ہے۔ جی، منڈی دے وچ صاحب جی بڑی گرمی آ تے اوہناں دی وجہ توں وپاری کہندے آ گرمی بڑی لگ رہی اے تے نہا لو۔ تے گورنمنٹ نوں چاہیدا ساڈے تے غور کرنا۔ گورنمنٹ نوں چاہیدا ساڈے تے غور وغیرہ کرنا تے گورنمنٹ غور نہیں کردی پئی۔ ایہناں وچاریاں دا بڑا برا حال اے۔ ایتھے کوئی سسٹم نہیں ہے پانی دا۔ تے ایہہ وپاری بڑا پریشان ہے، دیکھو اوہناں نے تمبو لا کے بیٹھے نیں، گرمی بڑی زیادہ پین ڈئی ہے۔ تے ایہہ ویکھو بندے پانی دے وچ نہان ڈئے نیں، ڈبکیاں لان ڈئے نیں پٹھان، کیونکہ ایہہ بڑی گرم قوم ہے تے ایہہ نہا نہا کے اپنا گزارا کرن ڈئے۔ آؤ تہانوں ہور وکھانے آں ہن۔ ایہہ بھائی ہوراں نوں وکھاواں وی بڑا پریشان ہے گرمی دے نال۔ گرمی ڈیرہ ده۔ او، دا لاہور دا، گرمی ډیره ده. دا کارڈ صحیح شو؟ او، کارڈ۔ دا کارڈ صحیح شو، دا گرمی ډیره کی۔ کارڈ صحیح۔ دا حکومت کی دا سوچ کالی کی۔ دا پریشانی کی لگا، دا ډیره کی خراب کی۔